مقصد نو حاصل کر سکتا ہے اور نہ ہی اندر سمرے جڑا نا حاصل کر سکتا اچھا مفتی صاحب قربانی دا مقصد اندر سمر اثر اندر جڑا ہے روح یہ تو ہیں بڑی اہم اشیاء نا یہ دسے سو کہ کنہ لوگوں کے اتنے قربانی واجب ہے وہ کہڑے لوگ ہیں جڑی تو مستثنا ہیں؟ فقہا نے اس بارے 4 شرطاں بیان کی ہیں. الاضحیۃ واجبۃ علی کل حر مسلم موقر مقیم. قربانی اون شخص دے اتے واجب ہے جڑا آزاد ہوئے، مسلمان ہوئے، مقیم ہوئے تے دولت مند ہوئے. اچھا دولت مند دی میں وضاحت کرے ساں کہ کتنا دولت مند ہوئے. ان دے بارے فقہائے کرام بیان کرنے کہ 7.5 تولے سونے دا مالک ہوئے یا 52.5 تولے چاندی دا مالک ہوئے. اج کل دے حساب نال اگر اون دے کول 52.5 تولے چاندی دی نقدی موجود ہے تقریباً 65-66 ہزار بڑھ دیے 1250 تقریباً. اچھا اتنی نقدی دا اگر وہ مالک ہے، اتنا اندے کول سامان تجارت موجود ہے تو اندے اتے قربانی واجب ہے. اچھا مقروض آدمی کی تے کیا حکم ہے اسلام کی طرف؟ ایک شخص مقروض ہے، فرض کرو اندے کول 2-3 لاکھ 4 لاکھ 5 لاکھ ہے پیا، صحیح، مگر اندے اتے قرضہ اتنا ہے کہ اگر وہ قرضہ مستثنا کریں دے، قرضہ اپنا لہیں دے تے اندے بعد اندے کول نصاب زکات دا قربانی دا بچ دے، یعنی میں ہوں دسا جڑا 65-66 ہزار اندے اتے قربانی واجب ہے. اگر قرضہ لہاون دے بعد اندے کول اتنا پیسے نہیں بچ دے